حسین ابن علی کے مقابلے میں آنے کی بھی اور بن یزید کہنے لگا نماز میں آپ کے ساتھ پڑھوں گا لیکن تنخواہ میں یزید کی لیتا ہوں۔ حسین دے پیچھے نماز پیچھے پڑھ کے بھی دین سمجھ نہ آیا تے تسی اج کی سمجھدے ہو 1400 سال تو بعد ساڑیاں تقریراں سن کے کسی نوں اے تے رب دا فضل ہوے تے او دا کرم ہوے تے کسی دا دل کھول دے تے انہوں حق ول لیاوے اے تے پھر بات ہے نا، ورنہ حسین ابن علی سامنے کھڑے ہون تے رسول اللہ دے نال مشابہت بھی رکھدے ہون جسمانی بھی، جنہاں دے بارے حضور فرمایا حسین منی وانا من الحسین، فرمایا حسین میرا تے میں حسین دا۔ اللہ او دے نال پیار کرنا جڑا حسین نال پیار کرنا، اور حسین خاندان نبوت کے چشم و چراغ ہے۔ اور حضور نے فرمایا ان الحسن والحسین، فرمایا یقیناً اس بات میں کوئی شک نہیں کہ حسن اور حسین دونوں جنتی جوانوں کے سردار ہیں۔